أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما أرسلناك إلا رحمة للعالمين جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، جتھے میرے حضور دے قدم لگے اس تھاں ورگی کوئی تھاں نہیں ہو، تے جیڑی میرے حضور دا منہ چومے اوے اس ماں ورگی کوئی ماں نہیں ہو، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے توجہ، تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں، او پاویں کلی دا نہ روے ککھ یارو، ساتو در کریم دا چھٹدا نہیں۔ مختصر حمد و ثنا تو بعد میری تو قبل ماشاءاللہ خطاب فرما رہے سی ساڈی جماعت دے بہترین خطیب اسلام حضرت مولانا قاری شاہد اکرم صاحب حافظہ اللہ تعالی، بڑا جاندار شاندار اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے عنوان دے اوپر خطاب فرما چکے نے۔ دعا کرو اللہ پاک شیخ صاحب دی علم اندر عمل اندر برکت عطا فرمائے۔ کی گالے مولویاں میری آمین ہولیاں دی اچھی کہہ دیو آمین۔ تسی جننے احباب تشریف لے کے آئے، جنہ میرے ویراں بھائیاں نے آج دی ضیافت دا اہتمام کیتا ہے، محترم جناب بھائی امجد فاروق یزدانی صاحب کہہ رہے سی ایک بھائی نے ماشاءاللہ کھانے دا انتظام کیتا ہے تے دوجے بھائی نے شکر پاریہ دا انتظام کیتا ہے۔ ماشاءاللہ تسی احباب دیکھ رہے ہو تواڈے علاقے دی بہار مولانا مقصود سلفی صاحب تشریف فرمانے، مولانا قاری عمر فاروق محمدی صاحب، جنہیں تسی احباب آئے ہو، میرے ویر آئے، جوان آئے، بچے آئے، اللہ کی دعا ہے اللہ پاک ساریاں دا آنا مل بیٹھنا ساڈا بیان کرنا اللہ اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے۔ اس دنیا کائنات کے اوپر شہر بے شمار نے، پر سارے شہرہ نالو اعلیٰ اور افضل شہر مکہ اور مدینہ ہے۔ اللہ تعالیٰ لے جائے سارے بولو کیڑا شہر ہے؟ مکہ اور مدینہ۔ اسی طرح اس کائنات دے اندر پانی بے شمار نے، پر سارے پانیاں نالو اعلیٰ اور افضل پانی زمزم دا ہے۔ دنیا تے کتابہ بے شمار نے، تورات دا مقام اپنی جگہ، انجیل دا اپنی جگہ، زبور دا اپنی جگہ، پر ساریاں کتاباں نالو اعلیٰ اور افضل کتاب قرآن مجید ہے۔ اسی طرح جو میں تواڈے سامنے بیان کرنا چاہنا وا، آج دی گفتگو دے اندر جڑا میں پیغام تواڈے سامنے رکھنا چاہنا وا، اس کائنات دے اندر نبی بے شمار آئے نے، 1,00,000 کم و پیش 24,000 انبیاء کرام آئے نے، سارے نبیاں دا مقام اپنی جگہ، سارے صحابہ دا مقام اپنی جگہ، جدے جدے دل وچ سونے مصطفیٰ دی محبت تے عقیدت ہوئے گی وہ بولے گا ذرا، تڑپے گا جڑے کہنے
کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی شان نہیں بیان کر دے سارے دا پتہ لگ جائے گا کدے دل وچ سونے مصطفیٰ دی حب موجود ہے اور ایک پاسے پوری کائنات نو رکھ دیتا جائے پوری کائنات رل کے کیا آمینہ دے لال دا مقابلہ کر سکتی ہے نہیں مقابلہ کر سکتی اللہ پاک نے میرے محبوب نبی نو بڑیاں شانہ عطا کیتیاں بڑا مقام تے بڑی رفت تے بڑیاں بلندیاں عطا کیتیاں آئیے توجہ کیجئے غور کیجئے میری دعا ہے میں جو کچھ بیان کرا اللہ میرے سمیت سنو ساریاں ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد آقا دا نامہ درود محبت نال پیار نال ادب نال ذوق نال شوق نال سارے مل جل کے پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم پھر میں ابتدا دی اندر اپنی عقیدت دا اظہار کرنا چاہنا وا ارے کون میرے پیغمبر اے جگ ساری دا محبوب مدنی مٹھا مولانا قاری سلیم الرحمن یزدانی صاحب ذرا توجہ کریا جے اللہ اللہ او جگ ساری دا محبوب مدنی مٹھا جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا جمعہ پڑھا کے میں تھکیا دے تھکے تسی لگ دے پہ ہو او شاہ کوڑ میں جمعہ پڑھا کے قلعہ دیدار سنگھ میری رہائشی اتھے گیا وا پھر اتھے آیا وا اللہ اللہ اے بس دین دیاں بارہ دین دی محبت دین دا جذبہ ہے اینا سفر بھی کر لیدہ ہے تے رب دین واسطے بولن دی طاقت بھی دیندہ ہے اللہ اللہ پتہ لگ جائے گا تو آڈا گجرہ والیو تسی تے بڑے پیار والے لوگ بڑی محبت والے ویسے تے رحمت مسجد نمازی میں تے سنے بڑے شوق والے نے بڑے ذوق والے نے آج پتہ لگ جائے گا اے جگ ساری دا محبوب مدنی مٹھا اور جتھوں لنگ دانگے تو آڈے نالو زیادہ امجد فروغ یزدانی صاحب دی آواز ہے اللہ جاندہ ہے اللہ اللہ او جگ ساری دا محبوب مدنی مٹھا جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا اے جڑے آندے گئے نیڑے واندے گئے اے جڑے آندے گئے نیڑے واندے گئے اے سینے لا کے محمد بٹھوندا گیا اے جگ ساری دا محبوب مدنی مٹھا جتھوں لنگ دا گیا رنگ لوندا گیا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ پاک نے میرے پیغمبر نو شان تے مقام کنہ کو عطا کیتا وے ذرا توجہ کرنا غور کرنا ذرا سیدنا حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ کو بیان کر دینے ایک دن دا موقع اللہ دے نبی مکہ دی جانب بطخان نامی تے جگہ تے تشریف فرمانے اینج کر کے میرے پیغمبر لیٹے ہوئے نے آرام پہ کر دینے آسمان تو دو فرشتیاں دا نزول ہے کنے فرشتیاں دا دو فرشتیاں دا نزول ہویا وے ایک آ کے پیرہ دی طرف آپ تے کھڑا ہو جاندہ ہے ایک آ کے انج کر کے سار دی طرف کھڑا ہو جاندہ وے یا پسندر گلہ باتا پہ کر دینے ایک کہندہ ہے کون ہے دوجہ کہنے لگا ہوئے تینوں نہیں پتا اے تے پوری کائنات دا رہبر پیغمبر ہے اے پوری کائنات دا سردار پیغمبر ہے اے تے آمینہ دا لالے عبداللہ دا جانے اللہ اللہ ایک کہنے لگے وزن تو لیا جائنا میری آقا فرماندے نے اینج کر کے میرے مقابلے دی اندر ترازو دی اندر ایک پلڑے دی اندر مینوں رکھیا جاندے دوسرے پلڑے دی اندر ایک عام بندے نوں رکھیا جاندے آقا فرماندے نے میرا وزن بھاری ہو جاندا وے پھر میرے مقابلے دی اندر 10 بندیاں نوں رکھیا جاندا وے آپ فرماندے نے میرا وزن بھاری ہو جاندے آقا فرماندے نے پھر میرے مقابلے دی اندر 100 بندے نوں رکھیا جاندے میرے آقا فرماندے نے میرا وزن
پاری ہو جاندے پھر 1000 بندے نو 10,000 کر دیا کران دیا لوکاں نو رکھیا جا رہی ہے تے میرے نبی دا وزن بھاری ہوندا جا رہی ہے ایک فرشتہ آسمان و زمین دے درمیان کھڑا تے لڑکیا ہویا وے او سارا مندر پیا تکدا تے کہن لگا وے اوے کیویں دے گلاں پہ کر دیو فرشتیو کدی اللہ دے پیغمبر دے مقابلے دے اندر ایک بندے دا وزن پہ کر دیو کدی 10 بندے دا کدی 100 بندے دا کدی 1000 بندے دا اے گل سنو کائنات دے لوکو اللہ دے نبی دی شان تے عظمت تے مقام نہیں زیادہ وے ایک پلڑے دے اندر پوری کائنات نو رکھ دیتا جائے نا پوری کائنات رل کے آمینہ دے لال دا مقابلہ نہیں کر سکتی اللہ اکبر اللہ پاک نے نیا عظمتہ تے شانہ عطا کیتیاں نے محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جاکانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد سب کو صلی اللہ علیہ وسلم محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا چاکانا دی رحمت کہاں کوئی نہیں سکدا اور جتھے رات معراج سرکار پہنچی اور جتھے رات معراج سرکار پہنچی ستافل کنو جا چیر جا پار پہنچے اللہ اکبر اللہ پھر میں قرآن وچوں اللہ دے نبی دی شان بیان کرنا چاہنا قرآن سناواں ہاتھ کھڑا کرو جڑا قرآن سننا چاہنا ماشاءاللہ ماشاءاللہ ایتھے فرشتے بیٹھے نا جو تواڈیاں گواہیاں نوٹ ہو گئیاں نے اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا اگر میں نبی پاک علیہ السلام دے ہتھاں نو وینا وا اللہ فرماندے نے وما رمیت اذ رمیت ولکن اللہ رما اگر میں نبی پاک علیہ السلام دی سونی تے مٹھڑی زبان ول وینا وا اللہ فرماندے نے لا تحرک به لسانک لتعجل به اگر میں نبی پاک علیہ السلام دیاں اکھیاں ول وینا وا اللہ فرماندے نے ما زاغ البصر وما طغى اگر میں نبی پاک دا چہرہ آسمان وال اٹھنا وینا وا اللہ فرماندے نے قد نرا تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها حضرت یزدانی صاحب بیٹھے نے مولانا امجد فاروق یزدانی صاحب جنہ یزدانی شہید نو سنیا علامہ احسان الہی ظہیر نو سنیا مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ سنیا حافظ عبداللہ شیخ پوری رحمت اللہ سنیا اے اللہ جاندہ یزدانی صاحب قرآن رج رج کے پڑھ دے سن اے ساڑھے کلتے ہے ہی قرآن مصطفیٰ دی حدیث ہے پھر سنو اللہ دا قرآن اگر میں نبی پاک علیہ السلام دی کملی وال بینوا اللہ فرما دینے یا ایو قل مزمل قم اللیل الا قلیلا نصفہو او انقص منہ قلیلا اگر میں نبی پاک دے بدن تے پہنی ہوئے کپڑے وال بینوا اللہ فرما دینے یا ایوہ المدثر قم فانذر وربک فکبر وسیابک فتغیر اگر میں نبی پاک علیہ السلام دی دستار تے پگ ول وینوا اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم اگر میں نبی پاک دی پرواز ول وینوا قصے معراج ول وینوا اللہ فرماندے نے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى اور اگر میں نبی پاک علیہ السلام دے چہرے دی رونق ول وینوا اللہ فرماندے نے والضحی واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی اور اگر میں نبی پاک دے سینیت غر وینوا اللہ فرماندے نے علم نشرح لک صدرک تڑپے جدرا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا
کا ذکر کر اللہ اللہ علم نشرح لک سینہ میرے پیر دا پھر کہہ دیو علم نشرح لک سینہ میرے پیر دا ود کستوری پسینہ میرے پیر دا ہوئے جیڑی گھلی گیا توجہ جیڑی گھلی گیا جیڑی گھلی گیا جیڑی گھلی گیا ساری گلی مہکا گیا ہوئے جگہ دا او پیر سارے جگے اتے چھا گیا ہوئے جگہ دا او پیر سارے جگے اتے چھا گیا پھر سنو سنو جڑا کہندہ ہے اہل حدیث نبی پاک دی شان نہیں بیان کر دے اے گجرا والیا ادنا جا فقیر تے طالب علم تیرے سامنے اپنی عقیدت دا اظہار کر لگا میں دیوانہ تے پروانہ مصطفیٰ دا میرے نبی دی سیرت بھی آلہ میرے نبی دی صورت بھی آلہ میرے نبی دا کردار بھی آلہ میرے نبی دا جمال بھی آلہ میرے نبی دا چلنا بھی آلہ میرے نبی دا اٹھنا بھی آلہ میرے نبی دا کھانا تناول کرنا بھی آلہ میرے نبی دا رونا بھی آلہ میرے نبی دا مسکرانا بھی آلہ میرے نبی دا آنا بھی آلہ جس سال میرے پیغمبر آئے وہ سال بھی آلہ جس مقینہ وچ میرے پیغمبر آئے وہ مقینہ بھی آلہ جس دن وچ میرے پیغمبر آئے وہ دن بھی آلہ جنہ کڑیاں وچ میرے پیغمبر آئے وہ کڑی بھی آلہ میرے نبی دا بدر بھی آلہ میرے نبی دا خندق بھی آلہ میرے نبی دا احد بھی آلہ میرے نبی دے صحابہ بھی آلہ میرے نبی دی صحابیات بھی آلہ میرے نبی دا قرآن بھی آلہ اور میرے پیغمبر دا مکہ بھی آلہ مدینہ بھی آلہ تے میرے مصطفیٰ دا سینہ بھی آلہ زندہ بھا کیوں جی آندھنے جی شان نہیں بیان کر دیا کی ہو رہی مقام نہیں بیان ہو رہا اللہ دے فضل و کرم نال گلدستہ تکوین الخطبہ اہل حدیث پاکستان دے علماء کوئی چھوٹا خطیب ہوئے کوئی بڑا خطیب ہوئے اور ساڑھے کل تے آئی سونے باقی سارے نے پیڑا پھڑیاں نے ساڑھے کل سونے پیر موجود نے اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین میرے پیر دی شان نرالی ہے میرے پیر دی شان نرالی ہے میرے پیر دی شان نرالی ہے میرے کیوں جی اور میرے پیر دی شان نرالی ہے یہ نہیں بڑا باقی اگلی بار اللہ اللہ توجہ کرنا غور کرنا درا حضرات دیوہ کار ٹائم بڑا تھوڑا وے میرا دل کردہ میں دو گلہ بیان کرا تے بات نو ختم کرنا چاہنا وا نبی پاک علیہ السلام دی شان دے بڑے پہلو نے آپ دی سیرت دے بڑے پہلو نے اگر نبی پاک دا اخلاق ویکھئے اخلاق بھی اللہ اگر نبی پاک دا حسن ویکھئے حسن بھی اللہ اگر نبی پاک علیہ السلام دا پہلو رحمت للعالمین ویکھئے وہ بھی اللہ حضرات دیوہ کار ساری رات گزر جائے سارا دن گزر جائے کلمہ ختم ہو سکدیاں نے سیائیاں مک سکدیاں نے پر اللہ دے پیغمبر دی سیرت ختم نہیں ہو سکدی اللہ دے نبی دی شان نہیں ختم ہو سکدی پر دو حسن دیاں چلکیاں میں تواڈے سامنے بیان کرنا چاہنا وا اپنے پیر تے مرشد تے اکبر دیاں دو صفتاں آپ دا حسن بیان کرنا چاہنا وا اماں جی سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ حافظہ قاریہ عالمہ میری اور تواڈی روحانی امی سیدہ حضرت عائشہ سب کہو رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے کائنات دے لوگوں مصر دیاں قراریاں تے عورتاں نے حضرت یوسف پیغمبر دا حسن تکیا تے ویکھیا جمال ویکھیا وے ہاتھ وچ سیب تے چھریاں پکڑیاں کوئیاں نے کولو دی حضرت یوسف گزر دے پینے حسن ایڈا پیارا حسن ایڈا سونا وے حضرات دیوہ کار حسن ویگ کے اللہ دیدار کر کے انہوں پتہ ہی کوئی نہیں رہا انہاں
اپنے ہتھاں تے چھریاں چلا لیاں نے تے ماں جی فرماندیاں نے کائنات دے لوگو اگر او کوئی عورتاں ایک واری میرے محبوب نبی نو تک لیندیاں اللہ دے پیغمبر دی جھلکی ویکھ لیندیاں اپنا کلیجہ تے دلی کٹ کے باہر رکھ دیندیاں حضرات دی وقار اللہ پاک نے میرے نبی نو سونا ہی بڑا بنایا وے اللہ اکبر اللہ توجہ کرنا غور کرنا ذرا اے ذکر جب چھڑ گیا حسن محبوب کا اے ذکر جب چھڑ گیا حسن محبوب کا وضو خاں کہہ دیاں والقمر پڑھ لیا اصل وچ نا میں جدو آیا نا آج میں جمعہ پڑھایا اخلاق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے میں رستے جایا میں کہ میں جا کے نا اخلاق بیان کرنا اگو ویکھ کے حضرت صاحب ماشاءاللہ بیان کر رہے سی تے پھر میں ذہن بنایا نہیں اے دے نال ہی نہ سونے مصطفیٰ دی شان بیان کر دینے ہاں ایکو موضوع نہیں چلنا چاہیے وگرنہ میرے کو اس تو علاوہ مواد ہے سی دل کیتا میں نہیں تھوڑا جہا بدل کے ہو جائے اللہ اللہ توجہ کرنا غور کرنا اے ذکر جب چھڑ گیا حسن محبوب کا وضو خاں کہہ دیاں والقمر پڑھ لیا آیتوں کی تلاوت بھی ہوتی رہی آیتوں کی تلاوت بھی ہوتی رہی نعت بھی بن گئی بات بھی بن گئی کیوں جی نعت بھی بنی ہے تے بات بھی بنی ہے کہ نہیں آیتوں سے ملاتا رہا آیتیں پھر جو دیکھا تو نعت نبی بن گئے اللہ اللہ توجہ کرنا غور کرنا ذرا اے کون ہے سیدنا حضرت جابر صاحب کو رضی اللہ تعالی ایک دن 14ویں رات دا چن اپنی جوبن دے اندر ہے تے آسمانہ تے 14ویں رات دا چن نظر آ رہا ہے تے زمین تے مدینے دا چن نظر آ رہا ہے تے حضرت جابر فرماندے نے میں نا ذہن بنایا آج رات اللہ نے موقع دے چھڑیا ساری رات ہی غور کرنا ہے تے سیدنا حضرت جابر فرماندے نے ایک نظر میں 14ویں رات دے چن وال وینا وا ایک نظر میں آمینہ دے چن وال وینا وا ایک نظر میں آسمانہ تے 14ویں رات دے چن وال وینا وا ایک نظر میں عبداللہ دے چن وال وینا وا فرماندے نے بار بار میں ٹک ٹکی نظر لا کے ویکھی جا رہا تکی جا رہا وا حتیٰ کہ کر دیا کران دیا کانما اوتی شطر الغسل اللہ حضرت جابر فرماندے نے کائنات دے لوگو ایڈا آسمانہ دا 14ویں رات دا چن خوبصورت نہیں چن وچ وی داغ تے دبے موجود نے مگر نبی پاک علیہ السلام اللہ پاک نے بڑے سونے بنائے نے ایڈا چن وی خوبصورت نہیں جنہ کائنات دے رب نے آمینہ دے لال نو سونا بنا چھڑیا وے روایت کرینداں جابر سغارا میں ایک رات ڈٹھا محمد پیارا صلی اللہ علیہ وسلم روایت کرینداں جابر سغارا میں ایک رات ڈٹھا محمد پیارا اور چنو چودمی سی کوئی سی ستارہ اور چنو چودمی سی کوئی سی ستارہ میں دعانو ویکھیا دوبارہ میں دعانو ویکھیا دوبارہ خدا دی قسم اللہ دی قسم اے لوگو خدا دی قسم چن مدغم سی چھایا میرے آقا دا چہرہ سنا نظر آیا اللہ اللہ ایک کوئی تفسیر قرآن بیان کر رہی ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا
أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا۔ اللہ پاک نے میرے پیغمبر نو روشن چراغ والا بنا کر کے بھیجیاں وے۔ میرے پیغمبر اس کائنات دی اندر آئے، ہر طرف لڑائیاں لڑائیاں، ہر طرف جہالت دا خندیرا، ہر طرف شرک و بدعات دا خندیرا۔ میرے پیغمبر آئے نے، اللہ پاک نے میرے نبی دیاں حسن دیاں کرنا زمین تے ڈالیاں نے۔ اللہ اکبر اللہ۔ اور پھر میرے پیغمبر علیہ السلام دے حسن دی وجہ کر کے حضرات دیواکار بڑے بڑے غیر مسلمان نے کلمہ پڑھ لیے، بڑے بڑے یہودیاں تے عیسائیاں نے کلمہ پڑھ لیے۔ ایڈا حسن پیارا ہے، میرے آقا دا حسن ویکھ کے لوکاں نے کلمہ پڑھ لیا۔ دلیل کیا ہے؟ اے ذرا توجہ کرنا، صحیح البخاری حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر مکہ مکرمہ وچوں ہجرت کر کے مدینہ طیبہ تشریف لے کر کے گئے نے۔ حضرات دیواکار بڑی توجہ طلبات غور کرنا، ذرا فکر کرنا۔ میرے پیغمبر مدینہ دی اندر گئے نے، ادھروں مدینہ دے لوگ کٹھے ہوئے نے، اللہ دے پیغمبران دے پینے میں قربان جاوا مسلمان تے کٹھے ہوئے نے، کئی غیر مسلم بھی کٹھے ہو گئے نے۔ ویکھیے تے سینا اللہ دے پیغمبر کڈے کو سونے نے، درشن کریے تے سینا اللہ دے پیغمبر دیاں بولیاں کڈیاں سونیاں نے۔ تے یہودیاں دا بہت بڑا عالم دین ہے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ، ہجے کلمہ نہیں پڑھیا، ہجے مسلمان نہیں ہوئے، بس ویکھن واسطے آئے نے۔ ادھر ذرا توجہ کریا جے، غور کریا جے ذرا، مسلمان قریب ہو کے بیٹھے نے تے حضرت عبداللہ بن سلام دورو دورو ویندے پینے، کتے اے نہ کہن صحابہ اللہ تے نبی تے جناب والا اے نہ کہن اے چھپ کے ویندا پیاوے، اللہ تے چھپ کے ویندے پینے، قریبو کر کے نہیں ویندے پے۔ تے حضرت عبداللہ بن سلام میرے نبی دی گفتگو تے بھی توجہ کر دینے، تے میرے پیغمبر دی پیشانی تے بھی غور کر دینے، میرے نبی دیاں زلفاں تے غور کر دینے، آقا دے ہونٹاں تے غور کر دینے۔ اللہ تے ریان آ گیا، کہنے لگے ایڈے سونے جے مکھڑے دا دیدار کرنا پوے گا تے قریبو کر کے کرنا پوے گا۔ میں قربان جاوا گجرا والی حضرت توجہ کری، حضرت عبداللہ بن سلام دیوانے ہو گئے، پروانے ہو گئے نے۔ میرے پیغمبر علیہ السلام دا حسن جمال ویکھ کے تے قریب آئے نے، ریان آ گیا، حسن تکیا تے ویکھیا وے، عرض کر دینے سونیا محبوبہ کلمہ پڑھا کے تے اپنا مرید بنا دیو۔ تے پڑھ دینے اشہد اللہ الہ الا اللہ، تسی بھی ذرا مل کے پڑھو، اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ۔ کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندے نے۔ اللہ تے میں قربان جاوا، اپنے علاقے دے اندر گئے، یہودیاں دے بہت بڑے مولوی سن، بڑے بڑے عالم سن، لوگ کٹھے ہو گئے، مقتدی کٹھے ہو گئے۔ اوہ عبداللہ بن سلام تو کی کیتا؟ سانو دسیا بھی کوئی نہیں، اے پروگرام تو کدو دا بنایا سی، گل کیے سانو اعتماد وچ بھی نہیں لیا، کوئی گل نہیں، کوئی کمپرومائز نہیں، وجہ کیے تو گیا وے تے بس جا کر کے نبی پاک علیہ السلام دا دیوانہ بن گیا وے، تو کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، گل کیے وجہ کیے؟ ذرا جواب سنیا جے، اللہ جاندہ جواب سونے دا قلم ہی ہوئی ہے، لکھیا جائے تے اللہ دی قسم حق ادا نہیں ہوندا۔ حضرت عبداللہ بن سلام فرماندے نے، اور میرے مقتدی تے لوگ کو گل سنو، میں کلمہ پڑھن واسطے نہیں سی گیا، میں تے بس ویکھن ہی گیا سا، تے بس ویندا میں پروانہ ہو گیا وا۔ اللہ دے نبی دا حسن و جمال تک کے میں انج دا دیوانہ ہویا وا، میں آکھیا عبداللہ بن سلام ایڈے سونے جے مکھڑے والا بندہ جھوٹا ہو ہی نہیں سکدا۔
اللہ اکبر اللہ. اور تانوں میں گل حسن دی سنائیے اینڈ تے تھوڑی جی سیرت دی بھی سنائیے تے گل ختم کریے. اے میرے نبی نے حسن بھی ویکھیا تے میرے نبی دا بیان بھی سنیا, آقا دیاں بولیاں بھی سنیاں, اے تے شان تے عظمت تے حسن سنیا. تے ہن اینڈ تے جڑی نبی پاک نے مدینے وچ تقریر کیتی ہے او میں تواڈے سامنے بیان کرنا چاہنا تاکہ گل سیرت دی بھی ہو جائے, عمل دی بھی ہو جائے. حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم میری آقا فرماندے نے یا ایھا الناس, اے دنیا والیو. میری آقا نے یہ نہیں آکھیا یا ایھا الذین آمنو, صرف ایمان والیاں نو خطاب نہیں کیتا. مکے چ ہجرت کر کے سب نالوں پہلی تقریر, سب نالوں پہلا خطاب میرے نبی نے جڑا کیتا وے لفظ ناس استعمال فرمایا. ناس اندر یہودی بھی آندے نے, عیسائی بھی آندے نے, مشرک بھی آندے نے, مجوسی بھی آندے نے, یعنی پوری کائنات نو عام خطاب ہے. وہ خطاب کیڑے تسی بھی خطاب یاد کر کے لے جاؤ. میری آقا فرماندے نے افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام. فرمایا افشوا السلام, لوگو سلام نو عام کریا کرو نا. مسجد دے اندر آؤ سلام کہو, بازار اندر کو مسلمان پائی ملدا سلام کہو. اپنے بیگانے چھوٹے بڑے استاد شاگرد سلام نو عام کرو نا. ایڈا اہم مسئلہ سلام والا وے. اللہ فرماندے نے وَتُسَلِّمُوا عَلَىٰ أَهْلِهَا, ایمان والیو جدو اپنے گھراں نو داخل ہوو گھر والیاں نو بھی سلام آکھیا کرو نا. ویسے بھی نبی پاک نے فرمایا حق المسلمی علی المسلم ستن, فرمایا مسلمان دے اوپر مسلمان دے 6 حق نے. پہلا حق ہے اذا لقیتہ فسلم علیہ, جدو کو مسلمان ملاقات کرے انہوں سلام آکھیا کرو. کی کہنی ہے او بولو ہون کی ہوندا ہے؟ کال آ گئی ہیلو انجی ہوندا نا جی, کال سنیے ہیلو تے 5-7 منڈے سویرے اٹھ کے ملتے ہیں یارہ دو, اور تیری ایسی دی ٹیسی تیا یہ وہ. نظام بدل گیا, تسی ویندے نہیں معاشرہ خراب ہو گیا. انج نہیں کہنا تے ہائے انگلش دے لفظ اسی بڑے بولنے تے بڑی بہادری کر لئیے. ہاں جی اور یار اسلام نے سانو کچھ اصول دسے نے ملن دے. کسے مجلس دے اندر جاؤ سلام آکھیا کرو. جاؤ میں تواڈے سامنے چیلنج کر لگا نبی پاک دی حدیث بیان کر کے. اج کل دے حالات دے مطابق ہر بندہ دکھی ہے, ہر بندہ پریشان ہے. حضرات دی وقار ذرا توجہ کرے اج, غور کرے اج ذرا. اللہ گھراں وچ لڑائیاں, بازار اندر لڑائیاں, میاں بیوی دیاں لڑائیاں. لگدا ہے سپیکر نو بھوک لگ گئی کہ تہانوں بھی لگ گئی. ہائے خوشبو آ رہی ہے انشاءاللہ, پریشان نہ ہو کٹھے ہی کھانا کھاوا گے. گل بس اینڈ والے جا رہی ہے. اللہ اللہ توجہ کرنا, شکوا کر رہا ہے جمعہ پڑھایا 2 مولوی بھی لگ پہنے. بہرحال توجہ کرنا, غور کرنا ذرا. حضرات دی وقار جڑا بندہ دکھی ہوئے گا, آپس اندر لڑائیاں, اختلاف, جھگڑے, فتنے, فساد, میرے محترم بھائیو سلام تسی کہہ دیوں اللہ پاک تواڈے دل دے اختلاف ختم کر چھڑے گا. امجد بھائیہ بند ہی کر دیو شاہ شاہ, انہیں جو کی آواز ہے بند کرو ذرا, گل مکن لگی سمجھ آئے اینڈ پیڑا نہ ہو جائے. اللہ اللہ توجہ کرنا, غور کرنا ذرا. حضرات دی وقار ایک عمل ہو گیا نبی پاک نے دسے ہے, فرمایا افشوا السلام. دوسرا عمل واطعموا الطعام, ایک دوسرے نو کھانا کھلایا کرو. اے ہون تے کہہ دیو ہون تے گل تواڈے مطلب دی ہے. ایک دوسرے دی دعوت کریا کرو نا, ایک دوسرے دی ضیافت کریا کرو نا. اور یار ایک بندہ ناراض ہے ان دی دعوت کرو نا. اللہ جنی توفیق انہوں گھر وچ بلا کے کھانا کھلانا. اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا اوے کھانا تسی کھلاؤ. ایک بندہ تواڈے نال نفرت کردا ہے, دشمنی رکھدا ہے, بولدا چلدا کوئی نہیں, کھانا تسی کھلاؤ نا. اللہ پاک او دے دل وچ محبت بٹھا چھڑے گا.
کنیاں گلاں ہو گئیاں؟ 2 عمل ہو گئے۔ تیسری بات ہے فرمایا وسیل الارغام، فرمایا کائنات دے لوگوں صلہ رحمی کریا کرو۔ کی کرنی ہے؟ صلہ رحمی کریا کرو۔ صلہ رحمی دا مطلب ہے ایک بندہ تانوں رشتہ نہیں دیندا، تسی دھی دا رشتہ منگ دیو، پتر دا رشتہ منگ دیو، بھرا دا رشتہ منگ دیو، اللہ اگوں تانوں گالیاں کڈ دے، اگوں تانوں برا بھلا کہندا وے، غصہ تے بڑا لگدا ہے۔ ایک تسی رشتہ داری جوڑ دیو، اگوں تانوں گالیاں کڈ دے، مندا بول دے، وہ تانوں مندا بولدا جائے نا، وہ تواڈے نال اختلاف بڑھاندا جائے نا، تسی پھر بھی ہس کے گل ٹال دینی ہے۔ وہ تواڈے نال ناراضگی کر دے، تساں ناراضگی کوئی نہیں کرنی۔ ایک بندہ تواڈے نال برا سلوک کر دے، تسی چنگا سلوک کرنا وے۔ حضرات دی وقار رشتہ داریاں نو توڑنا کوئی نہیں بلکہ جوڑ کے رکھنا وے۔ جیڑا بندہ صلہ رحمی کرے گا، نبی پاک علیہ السلام نے فرمایا جویں میں محمد صلی اللہ علیہ وسلم دیاں 2 انگلیاں کٹھیاں نے، کل قیامت دا دن ہوئے گا، اور رشتہ داریاں جوڑن والے جڑے نے، صلہ رحمی کرن والے جڑے نے، ایک دوسرے نو اللہ واسطے معاف کرن والے جڑے نے، اللہ آقا فرماندے نے جویں میریاں انگلیاں دونوں کٹھیاں نے، فرمایا جنت دے اندر میرے نال انجی کٹھا ہوئے گا۔ تے نبی پاک علیہ السلام نے اینڈ تے خطاب کیڑا فرمایا وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، فرمایا رات نو اٹھ کے نماز تہجد اہتمام کرنا میں۔ اور ویر سونیا اج کل ہر بندہ دکھی ہے، ہر بندہ پریشان ہے، کوئی کہندا آگے کاری صاحب میرا کاروبار نہیں چلدا، مینوں گھر دی ٹینشن ہے، مینوں بیماریاں نے، اور یارا لوکاں نو دکھڑے سنانا میں کدی ادھی رات نو مالک دے در تے آ کر کے دکھڑے سنایا کر، ہاتھ بن لیا کر قیام تے سجود کریا کرنا، مالک دے در تے آ کر کے آہو بکا کریا کرنا، اور تہجد پڑھنا تیرا کم ہے، ادھی رات نو مالک دا دروازہ کھٹکھٹانا تیرا کم ہے۔ اللہ پاک تیرے دکھا تے پریشانیاں نو دور کر چھڑے گا۔ حضرات دی وقار اینڈ جے ادنا جا طالب علم فقیر دا جملہ نوٹ کر کے لے جا، اے کوئی وجہ وے جڑے حالات خراب ہو گئے، اے کوئی وجہ وے جڑے کاروبار بند ہو گئے، اے کوئی وجہ وے جڑے سلاب عذاب پہ آندا ہے، کدی کوئی زلزلے آندے پینے، کدی کوئی ٹینشن تے کدی کوئی قتل ہوندا پیا وے، اللہ دل دیاں بیماریاں لگ گئیاں، یار وجہ کی ہے؟ وجہ اے وے کہ اسی مالک دے در تے نہیں آندے، اسی خالق کے کائنات دی ذات دے جناب والا نہیں آندے پے، مالک دے در تے آ کر کے معافیاں منگ لو نا۔ یار آج نے جے سجدہ کرنا تے کدو کرو گے؟ آج جبینے نیاز نے جھکانی تے کدو جھکاؤ گے؟ آج رکوع کوئی قیوم تے سجود نے جے کرنے تے کدو کرو گے؟ میں تانوں پیغام دینا چاہنا وا، آخن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا، آخن رب دے در تے سر نو جھکا، پیچھے کم نہیں آنی تیری التجا، اے بنگلے زمینہ تے گڈیاں نہ غوثر تے جیبا کفن نال لگیاں نہ حوصر، تے جیبا کفن نال لگیاں نہ غوثر۔ اللہ ہونے میں آ رہا سی، اللہ تے جمعے تو پہلے مینوں ایک کال آئی ہے، اللہ قلعہ دیدار سنگھ دو کاری صاحب ساڈا بہنوئی ہے، اللہ او دے دماغ دیاں کل نسا پھٹ گئیاں نے، اسحاق کوٹ دا رہن والا بندہ وے، اللہ اکبر بالکل چڑھ دی جوانی تے نویں نویں شادی تے نکاح ہویا وے، اللہ کہنے لگا کاری صاحب میرے بہنوئی واسطے خصوصی دعا کرے آجے، میں اللہ جاندہ دعا کی تھی، جو دعا کرن تو بعد جمعہ پڑھان تو بعد واپس لوٹن لگا وا، کال آ گئی کاری صاحب میرا بہنوئی دنیا
دنیا تو رخصت ہو گیا وے، میرا بہنوئی دنیا تو چلا گیا وے، اے ہنے 9 بجے او دا جنازہ جنازے اندر شرکت کرنی ہے، اور انہاں دا بہنوئی عالم دین ہے حضرات دی وقار اللہ اللہ اے جڑے بھائی دی کال آئی ہے جدا بہنوئی ہے، اے 6 بران ہے تے 6واں پراوا دی کوئی بہن جوان ہے، دنیا تو رخصت ہو گئی ہے۔ یار کدوں تک اسی اپنی من مانیاں مرضیاں کر دے رہا گے، جھٹ دا پتہ کوئی نہیں کس ویلے موت دا پیغام جانا میں۔ اللہ اللہ اے بنگلے زمینہ تے گڈیاں نہ غوثن تے جیبا کفن نال لگیاں نہ حوصن تے جیبا کفن نال لگیاں نہ غوثن، تیرے بینک بیل سے تیرے بینک بیل سے نہ کرسن وفا، پیچھے کم نیونے تیری التجا۔ ایک کوئی تیویرو اللہ دا قرآن بیان کر رہا ہے، فرمایا قال اللہ تبارک و تعالی، فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین۔ نبی پاک دی شان بھی آلہ، حسن بھی آلہ، تے مصطفیٰ دی سیرت بھی، سیرت دے 4 پہلو بیان کیتے ہیں، انشاءاللہ عمل کرو گے نا، اللہ کے دعا ہے جو کچھ بیان کیتے ہیں اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔